والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر انسان نو اپنی جسم دی صحت اور سلامتی واسطے خوراک اور غذا دی ضرورت ہوتی ہے. بغیر غذا دے جسم باقی نہیں رہ سکتا. یہ ہر انسان کی ضرورت ہے. اسی طرح انسان کو اپنے روح دی صحت اور سلامتی واسطے بھی خوراک اور غذا کی ضرورت ہے. روح بھی بغیر غذا دے سلامت نہیں رہ سکتا. جسم انسان دا مٹی وچوں پیدا ہوئے، اس واسطے اس دی غذا اور خوراک بھی اللہ تعالیٰ نے مٹی وچوں پیدا کی. اور روح آسمانی چیز ہے، نورانی چیز ہے. روح دی غذا بھی وہ لطیف اور نورانی ہے. اس واسطے روح نو باقی رکھن واسطے، صحت مند رکھن واسطے نورانی اور لطیف خوراک دی ضرورت ہے. اور وہ خوراک ہے اللہ دا ذکر اور اللہ دی عبادت. جس طرح انسان دا جسم بغیر غذا دے ختم ہو جاتا ہے، مر جاتا ہے،
اسی طرح روح بھی بغیر اللہ دی ذکر دے اور عبادت دے مر جائے۔ اگر جسم زندہ رہے اور روح مر جائے تو اس کے اندر انسان دی بربادی ہے، انسان دی تباہی۔ جس طرح کہ سمجھیدا ہے کہ جسم نو اگر خوراک میسر نہ ہوئی تو میرا جسم ختم ہو جائے گا، تباہ و برباد ہو جائے گا۔ اللہ تبارک و تعالی نے انسان دی ہر ضرورت کو پورا فرمایا، جسمانی ضرورت کو بھی پورا کیتا ہے اور روحانی ضرورت کو بھی پورا فرمایا۔ جس طرح اللہ نے جسم دی خوراک پیدا کیتی ہے، اسی طرح روح دی خوراک بھی پیدا فرمایا۔ روح دی خوراک اللہ دا ذکر ہے، جتنا ذکر کثرت نال کیتا جاسی، زیادہ کیتا جاسی، اتنا روح بندے دا مضبوط راسی، طاقتور راسی۔ اگر روح مضبوط رہا، صحت مند رہا اور روح دے اندر طاقت رہی تو پھر اس کا نتیجہ یہ نکلنا ہے کہ انسان دا دل مضبوط راسی، کیونکہ جس طرح جسمانی خوراک دا مرکز معدہ ہے، اسی طرح روحانی خوراک دا مرکز یہ دل ہے۔ قرآن پاک اللہ کریم نے اس واسطے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، یاد رکھو، یقین کرو اس گل ہوتے کہ دلوں دے اندر اطمینان اللہ دے ذکر نال۔ اللہ دے ذکر دے اندر بڑی پاور ہے، بڑی طاقت ہے۔ یقیناً جدن اللہ دی ذات خود طاقت والی تو اس دے ذکر دے اندر بھی ضرور طاقت ہے، لیکن شرط ہے کہ جڑا کلمہ ذکر دا زبان وچوں نکلے وہ دل دیاں گہرائیاں وچوں نکلے، دل دے یقین نال اللہ دا ذکر ہوئے، اللہ دا تصور اور اللہ دی طرح پورا دھیان اگر بندے دا ہوئے تے پھر اللہ دا ذکر کرے تو اس دے اندر بہت بڑی طاقت۔ حدیث پاک وچ واقعہ آندا ہے کہ جنگ دے موقع تے ایک مقام تے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین آرام کر رہے، درختاں دے سائے دے تلے، اور ایک درخت دے سائے دے تلے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم بھی آرام کر رہے۔ دشمن جاسوس آیا، اس نے ویکھیا، اور جس وقت اس نے ویکھیا کہ محمد پاک صلی اللہ علیہ وسلم علیحدہ وکھری جگہ تے اکیلے ایک درخت دے تلے آرام کر رہے، اس نے اس موقع کو غنیمت سمجھا اور بڑے دبے پیراں نال آیا، آہستہ آہستہ، اور آپ دی تلوار درخت دے کسے ٹہنی یا شاخ نال لٹکی ہوئی،
اس نے وہ تلوار اتار لی اور ہاتھ تلوار گھن کے تے اچھی آواز نال آدا ہے نس محمد اور تینوں کون بچے سے. جلے اس اے آواز لائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آنکھ کھل گئی. آپ نے ویکھیا تا دشمن تلوار ہاتھ چاہ کے تے تولی کھلوتا ہے تے آدھا ہے محمد کون بچے سے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے تے آپ نے فرمایا مینو اللہ بچے سی. اللہ دا لفظ زبان چو نکلے جویں آپ دی زبان چو لفظ اللہ دا نکلیا اس دے ہاتھ جو تلوار چھوٹ لی. وہ تلوار آپ نے خود اٹھائی تے آپ نے پھر تلوار و سوت کے تے آپ نے فرمایا ہون تو نس تینوں کون بچے سے. اس دے وجود تے کب کبھی تاری آخر لگا محمد صلی اللہ علیہ وسلم میں تیرے بارے سنے ہیں بھئی تو لوگوں کو معاف کر دے. آپ نے فرمایا جا میں تنوں معاف کیا. گل کرن دا مقصد یہ ہے جو اگر دل نال صرف لفظ اللہ دا بھی زبان چو نکل گیا ہے اس دے اندر بھی بڑی طاقت ہے. ساری کائنات دا مرکز تے محور تہیگی لفظ اللہ. تمام دے تمام ذکر تمام دے تمام وظیفے تمام دے تمام اللہ دی حمد اور تعریف دے کلمات اگر آ کے مل دیتے جڑ دے ہیں تو لفظ اللہ نہ اللہ دا ذاتی نہ اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتنے تک قیامت قائم نہ ہو سی جتنے تائیں کوئی ایک آدمی بھی اللہ اللہ کرن والا باقی رہے گا. ایک بندہ بھی اگر اس کی زبان ہے اللہ دا لفظ جاری ہے تے اللہ دا ذکر ہے اس کی زبان تے او پڑھدا رہندا ہے اللہ اللہ اللہ. اللہ قیامت اترے تائیں قائم نہیں کرے. لفظ اللہ اتنی شان والا ہے اور اسے اللہ دے ذکر دے اندر ساریاں برکتاں. اللہ اللہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدن بھی کوئی جماعت کوئی گروہ جمع ہو کے تے اللہ دے ذکر دے وچ مشغول ہو گئے حفتہم الملائکہ غشیتہم الرحمہ نزلت علیہم السکینہ. اللہ دے فرشتے انہوں آ کے ڈھانپ لیندے گھیر لیندے. اللہ دے فرشتے بھی جمع ہو جاندے انہاں لوگاں نال جڑے اللہ دا ذکر کر رہے ہیں. غشیتہم الرحمہ اللہ دی رحمت سایہ بن کے انہوں تے چھا جاندے. نزلت علیہم السکینہ اللہ انہوں تے سکینت نازل کر. نبی علیہ السلام نے فرمایا کیا میں تانوں او عمل نہ دساں جیڑا عمل سب تو افضل عمل. صحابہ کرام تو پھر شوق ہی چوندے ہیں انہوں دے دل وچ تا تڑپ تے جذبہ ایو آئی جو سانو سب تو بہترین عمل مل جائے اساں اس نو کریے. نبی پاک نے فرمایا کیا سب تو بہتر عمل تھانو دساں. عرض کیتا یا رسول اللہ ضرور فرماؤ. آپ نے فرمایا سب تو بہترین عمل اللہ کا ذکر ہے. صحابہ نے عرض کیتا یا رسول اللہ جہاد کولو بھی. آپ نے فرمایا ہاں جہاد کولو بھی افضل اللہ کا ذکر. ہر عمل جڑا تساں کر دے ہو کیونکہ جو بھی عمل کیتا جاندہ ہے وہ اسے واسطے کیتا جاندہ ہے تاکہ اللہ راضی ہو جائے. اسے واسطے اللہ راضی ہو تے اللہ کریم دی سب تو زیادہ رضا اللہ دے ذکر تے اللہ دی حمد تے اللہ دی ثنا ہو.
اللہ دی تعریف. جہاد دا مقصد بھی تھا اللہ دا کلمہ بلند کرنا ہے نا. اے لا کلمۃ اللہ، تاکہ اللہ دا کلمہ بلند ہوئے، اللہ دی تعریف قائم ہو جائے، اللہ دی الوہیت دا تے اللہ پاک دی توحید دا بول بلند ہو جائے. جہاد دا مقصد بھی ہے. اس واسطے نبی سونے نے فرمایا جہاد تو بھی افضل عمل اللہ دا ذکر. تا قرآن پاک بار بار اللہ نے ذکر دا حکم فرمایا. ایک جگہ تے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. اے لوگوں میرا ذکر کرو میں تانوں یاد کرے تساں میریاں تعریفاں کرو، میریاں حمداں کرو، میرا ذکر کرو، مینوں یاد کرو. فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، میں تانوں یاد کرے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے ایک دن اساں نبی پاک دی مجلس دے اندر بیٹھے ہاں سے اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اللہ کریم فرماتا ہے انا عند ظن عبدی، میں اپنے بندے دے خیال تے گمان دے مطابق اس دے نال معاملہ کریں گا. جویں بندہ میرے نال یقین رکھے، میرے نال گمان رکھے، اسے دے مطابق میں اپنے بندے نال سلوک کریں گا. تے نال فرمایا انا ماہو اذا ذکرانی، جلے بندہ میرا ذکر کریندا ہے میں بندے دے نال ہونا. انا ماہو اذا ذکرانی، جلے بھی میرا ذکر کرے میری رحمت میرے بندے دے نال شامل ہو جاندی. تے اللہ کریم فرمائیں اگر بندہ ایک گیٹھ میرے قریب آوے میں ایک گز بندے دے قریب ہو جانا. اگر بندہ چل کے آوے میں دوڑ کے بندے دی طرف جانا. اس واسطے اللہ کریم دے ذکر دے اندر بڑیاں برکتاں، بڑیاں رحمتاں، بڑیاں شاناں ہیں. اللہ کریم فرمانے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والو اللہ دا کثرت دے نال ذکر کرو. سبحوا بکرۃ واسیلا، صبح بھی تے شام بھی اللہ دا ذکر کرو. اور صبح و شام دا مطلب یہ نہیں بس صرف صبح کرنا ہے تو صرف شام کرنا. صبح و شام دا مطلب ہے ہر وقت. ہاں جی، یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، اللہ پاک اپنے منا دی تعریف کریں ہے. اللہ پاک فرماتا ہے جڑے دانا، جڑے سمجھدار مومن، جڑے میری تخلیق دے اندر غور و فکر کریں ہیں، آسمانہ دے اندر بھی غور و فکر کر دیں، زمین دے اندر غور و فکر کریں ہیں، کائنات دیاں چیزاں دے اندر غور و فکر کریں ہیں. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار، آسمان و زمین دی تخلیق دے اندر، دیس دے اندر سوچ بچار کرن دے اندر اللہ پاک فرماتا ہے عقل والے لوگاں واسطے بڑی نصیحت ہے. لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما، او میرے بندے جڑے اٹھ دیاں پاندیاں میرا ذکر جاری رکھ دیں، وعلی جنوبہم، ستیاں بھی میرا ذکر کریں دیں.
چل دیاں پھر دیاں میرا ذکر کریں یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ جڑی مخلوق کائنات دے اندر میں اللہ نے پیدا کیتی ہے، میرے کمال وے کے انہاں نو میری شان سمجھ آندی ہے، میری تخلیق دا کمال سمجھ آندا ہے، میری قدرت دا کمال سمجھ آندا ہے، میری رحمت دا کمال سمجھ آندا ہے۔ اس واسطے میرے کمال وے کے میری تخلیق وے کے او میں اللہ دیاں حمداں تے ثناواں شروع کر دیندے یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض۔ تے نال اے وی آدن ربنا ما خلقت ھذا باطلا، اے اسانے پروردگار تے جو کچھ بھی پیدا کیتا ہے حق پیدا کیتا ہے۔ ما خلقتا ھذا باطلا، اے تمام کائنات چاہے حق نو ظاہر کرنے واسطے بنائیے، اپنی الوہیت نو ظاہر کرنے واسطے بنائیے، اپنی توحید نو واضح کرنے واسطے بنائیے۔ ما خلقتا ھذا باطلا سبحانک فقنا عذاب النار، اللہ تو پاک شریکاں کولوں تیرا شریک کوئی نہیں، اساں تیرے سامنے اپیل درخواست کر دے پیاں اللہ سانو اپنے اگ دے عذاب کو بچا لے۔ ایمان والے لوگ اللہ دے ذکر دے اندر، اللہ دی حمدہ تے ثناواں دے اندر ہر ٹائم ہر وقت مشغول رہندے ہیں۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دے ذکر دے اندر مشغول رہندا ہے اللہ دی رحمت ہر وقت اس نو گھیر کے رکھ دی ہے، اللہ دی رحمت شامل حال رہندی ہے۔ تے جڑے بندے دے اللہ دی رحمت شامل حال ہو جاوے اللہ اس نو شیطان دے شر کولوں بچا لے۔ اللہ کریم شیطان دے شر کولوں محفوظ کر لیندا ہے، تے جڑا شیطان دے شر کولوں محفوظ ہو جائے گناہ کولوں محفوظ ہو گیا۔ تے جڑا بندہ گناہ کولوں محفوظ ہو گیا سمجھو اللہ دا محبوب تے اللہ دا پیارا تے اللہ دے قریب بندہ ہو گیا۔ اس واسطے ساریاں شاناں سارے کمال اللہ دے ذکر دے اندر موجود ہیں۔ تا اللہ کریم نے اس آیت دے بعد اگلی آیت دے اندر اپنی رحمت دا بیان فرمایا ہے۔ اللہ کریم فرماندا ہے جڑے لوگ میرا کثرت دے نال ذکر کریں تے ذکر تو مراد اللہ دیاں تسبیحاں بیان کرنا، اللہ دیاں حمداں بیان کرنا، اللہ دے ذکر تے اللہ دے کلمات اللہ دی شان والے بیان کرنا۔ جڑے کثرت دے نال اللہ دا ذکر کر رہے ہوئے اللہ فرماتا ہے والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور۔ پھر اللہ کریم انہاں دے اتے درود و سلام بھیجیندا ہے۔ اللہ دے ذکر کرنا والا ہوتے کیا آنے درود و سلام آنے اللہ دیاں رحمتاں آنیاں یصلی علیکم وملائکتہ تے اللہ دے فرشتے بھی انہاں دے اتے سلام پڑھ دین، انہاں دے حق دے اندر دعائیں کریں دین۔ الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویؤمنون بہ ویستغفرون للذین آمنوا ربنا وسعت کل شیء رحمت فاغفر للذین تابوا۔ اللہ پاک فرماندا ہے میرے نوری فرشتے انہاں دے اوتے رحمتاں بھی بھیجے دین تے انہاں دے واسطے مغفرت دیاں دعائیں بھی کریں تے خاص طور تے او فرشتے الذین یحملون العرش جنہاں نے اللہ دے عرش نو اٹھایا ہے، او بڑی شان والے
اللہ دے فرشتے یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم، وہ فرشتے اللہ دیاں تسبیحاں بھی کر رہے ہیں، اللہ دیاں حمداں بھی کر رہے ہیں، ویستغفرون للذین آمنوا، انہاں ایمان والا واسطے بخشش دیاں دعائیں بھی کریں۔ جڑے لوگ اللہ دا ذکر کریں اللہ دے فرشتے انہاں واسطے بخشش دی دعا کریں۔ اس واسطے جے ذکر کرنا ہے تو پھر اللہ دی طرفوں رحمتاں بھی آونیاں، برکتاں بھی آونیاں۔ اللہ پاک فرماتا یا ایھا الذین آمنوا اذا قضیتم الصلاۃ، اے ایمان والو جلے نماز پوری کر لو، فاذکروا اللہ کثیرا، پھر کثرت دے نال اللہ دا ذکر کرو۔ نماز والے ذکر کو فارغ ہو کے انج نہیں سمجھنا جو ہوں نماز مکمل ہو گئی ہے اس دے بعد ہونا ساڑا معاملہ ختم ہو گیا ہے، ساڑی ذکر تے عبادت والی ڈیوٹی ذمہ داری پوری ہو گئی۔ اللہ کریم فرماتا ہے اذا قضیتم الصلاۃ، جلے نماز پوری کرو، فاذکروا اللہ کثیرا، وقت اللہ دا کثرت دے نال ذکر کرو۔ دوسری جگہ تے فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، اے ایمان والو جلے جمعے واسطے اذان ہوئے تے اعلان ہوئے، آؤ اللہ دی عبادت دی طرف آ جاؤ، دوڑ کے آؤ اللہ دے ذکر دی طرف آ جاؤ۔ اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ، اللہ دے ذکر دی طرف دوڑ پو۔ جمعے نو اللہ نے اپنا ذکر کرا دے، جمعے دے اندر جو عبادت ہے یہ اللہ دا ذکر ہے، حتیٰ کہ جڑا امام ممبر تے کھلو کے خطبہ پڑھدا ہے وہ بھی کیا ہے؟ اللہ دا ذکر ہے۔ اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ، اللہ دے ذکر دی طرف دوڑو۔ وذروا البیع، خرید و فروخت نو چھڑ دیو، اپنے کاروبار چھوڑ دیو، اپنے دنیا دیاں مصروفیتاں ساریاں ختم کر دیو۔ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون، اے بندیو میں اللہ تانوں پہ اعلان کر کے آدا اللہ دے ذکر دی طرف آونا تے اپنے دنیا دے دھندے تے کاروبار چھوڑ دیونا، ذالکم خیر لکم، اے تواڈے واسطے بہت نفع والی چیز ہے۔ ویسے تو ظاہراً تانوں دنیا دے کاروبار وچ نفع نظر آ رہے، بھئی اتنا رش لگا ہوا ہے دکان تے، اتنا کاروبار میرا چل رہا ہے تے اس نو میں چھوڑا تا نقصان ہو سی۔ اللہ پاک نے اس واسطے فرمایا یہ نہ سمجھنا جو ہن کاروبار نو چھوڑ کے تے اتنا ٹائم مسجد وچ مینوں لاونا پوسی جمعہ ادا کرن واسطے تے میرا نقصان ہو سی۔ اللہ فرماتا ہے نا نا، ہن اس موقع تے اے کاروبار دنیا دا چھوڑ کے اللہ دے ذکر دی طرف آ جانا، ذالکم خیر لکم، اسے وچ سارے نفع۔ ان کنتم تعلمون، اگر تورے اندر کوئی علم تے شعور ہے، اگر تورے اندر کوئی دانائی تے سمجھداری ہے تا اپنے کاروبار نو چھوڑ دیو تے اللہ دے ذکر دی طرف حاضر ہو جاؤ۔ ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ، تے جلے نماز پوری ہو جائے، جمعہ پڑھیا ونجے، خطبہ بھی ہو جائے، نماز بھی پڑھی جائے، اذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض، وقت میں اللہ دی طرف اجازت ہے پھر جڑے پاسے تواڈی مرضی ہے چلے جاؤ، میری طرفوں کوئی پابندی نہیں، کوئی تواڈے اوتے قدغن کوئی نہیں۔ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ، تے اللہ دا فضل تلاش کرو، تے فضل تو مراد ہے رزق ہے، اللہ دا فضل، اللہ نے زمین اتے اپنا فضل تے رزق تھوڑے واسطے کھڑا دیتا ہے، چلو تلاش کرو اپنے رزق نو تے اللہ دے فضل نو حاصل کرو۔ وابتغوا من فضل اللہ،
مگر یاد رکھا ہے جلے رزق تلاش کر رہے ہو نا وقت بھی اللہ دی یاد بھولنی نہیں. وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون. وتوی اللہ نو کثرت دے نال یاد کرنا ہے, اللہ اللہ وتوی جاری رکھنا ہے, سبحان اللہ وتوی پڑھدا رہنا ہے, الحمدللہ الحمدللہ وتوی دا ذکر کردا رہنا ہے, اللہ اکبر وتوی وظیفہ جاری رکھنا ہے. اللہ پاک فرماتا ہے وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. اگر تساں فلاح تے کامیابی چاہندے ہو تا اللہ دے ذکر نوں نہیں چھوڑ. اللہ اللہ. اس واسطے دوستو محمد سونے نے کئی کلمات اللہ دے ذکر دے بیان فرمائے, سونے سونے کلمات, بڑے محترم شان کلمات, بڑے عالی شان اللہ دے محبوب کلمات. ایک حدیث دے اندر اللہ دے پاک نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگوں میں تانوں دو کلمے ایسے دسنا جڑے بڑی شان والے, بڑے اللہ نو محبوب ہے. دو کلمے ہیں سارے, دو کلمے پڑھنے کوئی مشکل نہیں. دنیا جہان دیاں گپاں لائی رکھ دے ہو, دنیا جہان دے اندر تبصرے کیتے رکھ دے ہو سیاست دے ہوتے, کوئی یاد ہے میری پارٹی چنگی ہے, کوئی یاد ہے میری پارٹی چنگی ہے. تے آج دے دور دے اندر ہر کہنوں شیشہ نظر آ گیا ہے جو کوئی پارٹی چنگی نہیں. پہلے تا دیاں فلانی پارٹی آ گئی تا ملک نو آسمانہ تے چاڑ کھڑے سی, تے فلانی جی آ گئی اس زمین دے وچ لہا چھوڑنا ہے میری پارٹی چنگی ہے. آج کل نتیجہ سامنے آیا کھلوتا ہے, نہ مسلم لیگ نون چنگی ہے تے نہ کوئی عمران دی پی ٹی آئی چنگی ہے. چنگی ذات کا اللہ دیے, اللہ دا ذکر کرے سے اللہ تینوں دین دے وچ بھی ترقیاں دے سی تے دنیا دے اندر بھی. تے اللہ دے ذکر نو چھوڑ دیتو ہی تے آکے فلانی پارٹی میں یہ کرنے سی تے وہ کرنے سی, کوئی نہیں آپ کچھ کر سکتا. لٹھی بیٹھے ہو نتیجہ ہیں. ہاں جی, اللہ پاک فرماندا ہے, اللہ دے پاک نبی محمد پاک نے فرمایا دو کلمے اللہ دی تعریف دے جڑے اللہ نو بڑے پسند ہیں, کلمتان حبیبتان الی الرحمن ثقیلتان علی المیزان خفیفتان علی اللسان. زبان تے بڑے ہلکے پھلکے بڑے آسان ہیں مگر میزان دے وچ بڑے وزنی ہیں. جدن عمال نامہ تلنے ایمان والے ہو تے او کلمے اگر تورے عمال نامے دے وچ لکھے پے گئے تے جلے ترازو دے اندر انہاں دو کلمے آونا ہے, ترازو والا پلڑا جھک جاونا ہے. ثقیلتان فی المیزان خفیفتان علی اللسان. اللہ دے پاک نبی نے فرمایا او دو کلمے کڑے ہیں, سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. وہ یاد کر گئے سو کوئی اوکھن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اے دو کلمے اللہ دے ذکر دے بڑی شان والے بڑے کمال والے جلے توڑے میزان دے اندر جلے اس ترازو دے پلڑے دے اندر آئے ترازو والا پلڑا جھک جانا ہے تے جیندہ ترازو نے کیا اللہ پلڑا جھک گیا وہ کامیاب ہو گیا. اما من ثقلت موازی فہو فی عیشت راضیہ. اگر نیک عملاں والا پلڑا جھک گیا اللہ دا قرآن آدھا ہے وہ من پسند زندگی دے اندر چلا جائے گا. بڑی سونی بڑی پاکیزہ بڑی آرام والی بڑیاں خوشیاں والی زندگی بڑے راحت تے آرام تے سکھ تے چین والی زندگی دے اندر وہ آدمی چلا جا سی جس دا نیکیاں اللہ پلڑا بھاری ہو گیا.
تے پلڑا بھاری ہونا نیکیاں نال جے اللہ دا ذکر کی تو ہی اپنی زندگی دے اندر اٹھ دیاں باندیاں چل دیاں پھر دیاں تیری زبان تر رہنی چاہیے اللہ دے ذکر نال کوئی مشکل بات نہیں جنن بندے نو عادت بن جاوے وقت اللہ دے ذکر تو بغیر آرام تے سکون بھی نہیں ملتا اللہ اللہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی بڑی پیاری بیٹی نبی پاک دی خدمت دے وچ حاضر ہوئی عرض کیتا ابا جان میرے گھر دے کم بہت زیادہ ہو گئے مشقت بہت زیادہ ود گئی ہے چکی بھی پیونی پاؤنی ہے تے مشقت اپنے کن دے اتے رکھ کے پانی بھی بھر کے لے آونا پاؤندا ہے اور بھی گھر دے بڑے کم کاج ہو گئے اللہ دے پاک رسول ایک خادمہ مینوں نے ہوا جڑا کہ میرے گھر دے اندر کماں دے اندر میرا ہاتھ بٹاوے او بھی میرے نال کچھ نہ کچھ مداد کریا کم کار دے اندر ایک لونڈی خادم مینوں بھی عطا کرو بابا جان اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے جلے اپنی دھی دی گل سنی اللہ دے پاک نبی نے فرمایا فاطمہ خادمہ تے لوڈیاں دیاں تھوڑا تو کوئی نہیں ہر کہندے گھراں دے اندر مجاہدین دے گھراں دے اندر لوڈیاں خادمہ کم کار کریں دیاں پیاں تو میری بیٹی ہے تینوں بھی خادمہ تو مل سکتی ہے مگر میں تینوں ایک مشورہ دینا تے مشورہ تینوں او دینا جو او اگر تو اختیار کر گئے تینوں خادمہ دیاں لوڑاں بھی کوئی نہ پیسے کسے نہ قرآنی دی ضرورت تینوں کوئی نہ ہو سی خادمہ دی ضرورت کوئی نہ پہنچی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جلے گل کی تھی حضرت فاطمہ نے کی ابا جان وتے اس تو زیادہ چنگی ہور کیڑی گل ہے جو میرا کم آسان ہو جاوے مینوں خادمہ دی ضرورت نہ ہوئے نبی پاک نے فرمایا ہر نماز تو بعد 33 دفعہ پڑھیا کر سبحان اللہ 33 دفعہ پڑھیا کر الحمدللہ 33 دفعہ پڑھیا کر اللہ اکبر یہ اگر تائیں ذکر جاری کیتا اے وظیفہ جاری کی تو ہی تیرے دنیا دے سارے کم آپے آپ ہوندے جاسن اللہ آسانیاں پیدا کر دے سی حضرت فاطمہ خوش ہو کے واپس ہو کے چلی آئی آکھن لگی بابا میں نہ قرآن دی ضرورت کائی نہیں اللہ دے پاک نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے بڑے سونے کلمات بیان کیتے ایک موقع دے نبی پاک نے فرمایا جڑا بندہ روزانہ صبح بھی تے شام بھی 100 مرتبہ پڑھے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر اللہ کریم اس دی آپ حفاظت کریندا ہے اللہ کریم شیطان کو بھی محفوظ کریندا ہے تے ہر طرح دے جادو کو بھی اس دی حفاظت کردا ہے آج بندے لوگ بڑے بیچارے پریشان میرے گھر دے اتے جادو تھی فلاں دے اتے جادو ہو گئے جادو آپ ہوندے پہ او بھائی شیطانی اثرات جادو ہو کے آئے اس واسطے اللہ دا ذکر جاری کرو سوال ہی نہیں پیدا ہوندا جو اس بندے ہوتے جادو دا اثر ہو جائے یا شیطان دا اثر ہو جائے جڑا اللہ دے ذکر والے کلمات پہ پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر اللہ دے سوا معبود کوئی نہیں اسے دی بادشاہی اسے دی تعریفاں اللہ ہر چیز اتے قدرت رکھن والا ہے پھر جڑے اللہ دے کلمات ہیں سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہ دے پاک نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ 4 کلمات 3 دفعہ صبح 3 دفعہ شام نو پڑھ لے اللہ اندے سارے گناہ معاف کر دے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ
اکبر، اے چار کلمات اللہ دی حمد تے تعریف دے، اللہ دی حمد تے تعریفاں حدیث پاک دے اندر بھرے پین کلمات اللہ دے ذکر دے، مگر پڑھن والا کوئی نہیں، تاں سا نوستاں دے اندر مبتلا، تاں دنیا دی دل دل دے اندر پھسے پیاں، اساڈے دل نو اطمینان ملنا اللہ دے ذکر نال، اللہ دی حمد تے تعریف نال، ساڈے دنیا دے کم سدھے تھی وڑیاں اللہ دے ذکر نال، شیطان کو حفاظت ملنی آئی اللہ دے ذکر نال، اگر صحت شفا نصیب ہونی آئی اللہ دے ذکر نال، دنیا دے کاماں دے اندر جے برکت آونی آئی اللہ دے ذکر نال، لوگاں دے دلاں دے اندر تیری محبت تے تیری عزت پیدا ہونی آئی اللہ دے ذکر نال، دل دے وچوں نفرتاں تے کدورتاں دور ہونیاں اللہ دے ذکر نال، دشمنوں تے تیرا روب تے تیرا دبدبا ہونا آئی تا اللہ دے ذکر نال، اے سارے کم تا اللہ دے ذکر نال ہونے آن، مگر دنیا جہان دیاں گپاں سارے منہ دے تے جاری راندیاں اللہ دا ذکر کدی نہیں آندا، جنہاں نے دل بھی تے دماغ بھی تے زبان بھی اللہ دے ذکر کو محروم راوے، بات اے سمجھو اے وجود سارا اے میت ہو گیا، اے مردہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذکر کرنے والے بندے دی مثال یہ زندہ دی مثال ہے تے جیڑا ذکر نہیں کریں دا اس دی مثال مردے دی مثال، گویا میت مردہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے گھران دے اندر ذکر کیتا کرو، نوافل پڑھے کرو، عبادت کیتے کرو، اپنے گھرانوں قبرستان نہ بناؤ، گھرانوں قبرستان نہ بناؤ، کیوں اس واسطے قبرستان جاؤ، مردے پین قبر دے اندر، مگر وہ بیچارے نہ ذکر کر سکتے نہ عبادت کر سکتے، تے اگر تھوڑے گھراں دے اندر بھی ذکر بھی نہ ہوئے عبادت بھی نہ ہوئے تو انہیں سمجھو تھوڑے آبادیاں نہیں، شہر نہیں، قبرستان نہیں۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ایک مقام تے نہیں بار بار ذکر دی فضیلت اہمیت بیان کی دی، فرمایا والا ذکر اللہ ہے اکبر، لوگو اللہ دا ذکر بہت بڑی چیز ہے، اللہ دا ذکر بہت عظیم چیز ہے، تے اللہ دے ذکر دے اندر اے سارے نوے تے سارے فیدین، لہذا نماز بھی اللہ دا ذکر ہے، قرآن دی تلاوت بھی اللہ دا ذکر ہے، تے کلمہ پڑھنا بھی اللہ دا ذکر ہے، تے اللہ دی توحید نو بیان کرنا بھی اللہ دا ذکر ہے، توحید بھی تے اللہ کو لو منگنا تے دعا کرنا بھی کہ اللہ دا ذکر ہے، جڑن بھی کوئی مصیبت آ ونجے تو بھاویں زبان نال انج نوی آکھ اللہ میری مصیبت دور کر، بس اللہ دا ذکر جاری کر دے، آپ اللہ مصیبت ٹال لے سی۔ ویکنا حضرت یونس علیہ السلام نو اس تو زیادہ وڈی مصیبت ہور کہتے نہیں آ سکدے، جو مچھلی دے پیڑ دے اندر پہنچ گیا اللہ دا پیغمبر، مگر یونس علیہ السلام نے اتھے کیڑا عمل کیتا ہے، اللہ دے ذکر والا کیتا ہے کہ اد لا الہ الا انتا سبحانکا انی کنت من الظالمین، اللہ تو ہی معبود ہے، تو ہی حاجت روا مشکل کشا ہے، تیرے سوا کوئی نہیں، اللہ میں تا قصوروار ہوں، میرے کو بھول چک ہو گئی اللہ۔ اللہ پاک فرماتا ہے یونس نے میرا ذکر کی تھا تے میں یونس پیغمبر دی مصیبت ٹال دیتی۔ قرآنی واقعہ بطور مثال، بطور دلیل، بطور ثبوت، بطور نمونہ دے اثارے کول موجود ہے، جو اللہ دے ذکر نال مصیبتاں ٹال جاندی ہے۔ اللہ تے اگر گھر دے وچ مصیبت ٹالنی ہے اللہ دا ذکر کثرت، یہ بالکل تجربہ شدہ چیز ہے، پکی ٹھکی گل ہے، تجربے وچ آئی چیز ہے، جو گھر وچ مصیبت ہوئے اللہ دا ذکر جاری کر دے، اے ذکر دے کلمات جاری کر دے، انشاءاللہ اللہ دی رحمت وسنی شروع سی تے اللہ ساری آفتاں نحوستاں مصیبتاں دور پھینک دے سی۔ انج نہیں ہو سکتا جو اللہ دا ذکر بھی ہوئے تے
تے نحوستاں تے بلائیں تے شیطان بھی اتھائی ہوئیں اللہ پاک عمل دی توفیق ثم قال سبيلك أقطعت الخير أحيانا